تشریف دینا ہے ویسا کو عزت بخشی ہے اللہ تعالیٰ آباد رکھے ترقی کرے خواجہ غلام فرید سنگھ دے شعر دے نال کہ ہن تھی فریدہ شاد ول ہن تھی فریدہ شاد ول مونجا کو نہ کر یاد ول جھوکاں تھسے نہ آباد ول اے نئے نہیں باندھی حکمنی تے بہو خوشی تھی پی ہے کہ آج تو ترے سال پہلے پنجاب یونیورسٹی تو جڑا ہی آغاز کیتا گیا ہے لاہور دے وچ سرائیکی کونسل دا ایک چھوٹا جیاں بوٹا ہے اللہ سی ہوں کو انشاءاللہ تارے سارے بھراواں دی کوششاں نال محنتاں نال انشاءاللہ ایک سونا درخت پڑھے دا ویندے تے روز انیاں نویاں شاخاں تے سونیاں سونیاں کونپلاں نکلدیاں آندیاں تے اللہ پاک کی کوئی میں ہمیشہ شاد و آباد رکھے میں ہمیشہ ایک شعر پڑھدا رہنا امی کہ سر حق تھاونا ہن سوکھا نہیں سارے حق تھاونا ہن سوکھا نہیں سارے بال علامت سکھتے پہن سارے بال علامت سکھتے پہن آج تقریباً ترائے سال بعد بال بہت سونے طریقے نال علامت سیکھ گئے اپنا حق منگ دے پہن مگر ایک عرض کرے سا تمام دوستاں تو تمام یونیورسٹیز تو سارے نمل یونیورسٹی تو رانا نعمان صاحب تشریف فرمائے سردار نصر اللہ صاحب یونیورسٹی آف لاہور تو تے سکندر بھائی ان پہ ساریا تو ایک ریکویسٹ کرے سو کہ جو تساں علیحدے دے وے اندے چ ہمیشہ پیار دا پیغام دو محبت دا پیغام دو اپنے حق دی گال کرو ہاں کتنی تنقید بھی تھی دیئے مگر تنقید برائے اصلاح ہونی چاہی دیئے سونی گا ایک دو جن آپ محبت رکھ سو کٹھے راسو تو آدھی عزت ہو سی جو اگر اکٹھے نہ راسو تا جیویں ہون تک تا کو الگ الگ کر کے استعمال کی تا گئے ہی نہیں تھی نے راسو اللہ تعالیٰ نے بڑی محنت کو بعد پینتری چالیس سالہ کو بعد سرائیکی قوم کو ایک پیغام لیتے تے سرائیکی قوم واسطے بڑا سنہری دور ہے بڑا سنہری دور ہے کہ ایستا ایستا اندھے ادب دے وچ اندھی زبان دے وچ اندھی سیاست دے وچ اللہ تعالیٰ نے ترقی عطا کیتی ہے تے نیاز خان صاحب پر میں انہاں تے توسط دے نال تمام پارلیمنٹیرینز تک ایک پیغام پہنچے سا کہ تساں بڑے اچھے طریقے نال اپنے علاقے دی نمائندگی